وسوی 4 سے دی خوزما معشوقہ میں مسجد نبوی کی نشتا چیتا میں چی معشوقہ کلی زور پسی زان رسوما تا تخو آقا بدر کی ویلی اوچی مرازا ورطوی بچیا بس اگا بدرو یوصل 80 کلومیٹر فاصلوا یاد دینا کما دلتا زما 2.5 کلومیٹر ماس فاصلہ لا و بچیا التا استا ضرورتو دبل اگیت ضرورتو و بچیا دلتا پسینہ بانم کشید لے شما رضا سلیم ورسر روان دے دے جنگ میدان گرم دے دیزان کو رسولو وقف راگ وقف دا سرال برد رمات مرچل آڑا مسلمانانونا صحابہ کرام شہیدان شو حمزہ شہید دے احد میدان کی دے کافرانو غلبہ دا کافران لگے دی اگوی دخپل بہادر اعلان نکی عمرو بن جموح پیوخ بباندے جناب رسول اللہ تراغ زامنی میدان کی جنگ گئی دے ورطغل راغ ورطوی اید اللہ حبیبا صدی زمان مبارک خیل دے کہ زب دے میدان کی او جلے شما زبا جنتیم کا نیم با نبی علیہ السلام و توی ولی بجنتی نی تبا خامخا جنتی اگو توی زمادی پا اغزات قسموی چکم ذات اللہ تا پیغمبر علی گلی زوست دی جنہ و شہادت خوش علی ما عمرو بن جموح پیوخ پروان دے کلچ روانی کی خادم راغے سلیم نام داور توی اے سلیمہ دی خوارانی دیشا او گورب 4 پیر لاشن پرات دی زد دی میدان نو واپس رات لن کے نہیں ماں زبد دی میدان نا جنت تزما و سلیم ما آزاد کرے سپل کور تلارشا ما دخون آزادی پاتی کی گما بے ابا موستا ملاقات دا حشر پا میدان کی ماں آزاد کرے سلیم رضی اللہ تعالیٰ عنہ میں واللہ